صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب زدنی علما رب زدنی علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفی ضلال مبین. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے. دوستوں بزرگوں، کافی دیر تو الحمدللہ تسی قرآن و سنت کی بات سن رہے تھی. دعا ہے اللہ اپنی بارگاہ کے اندر قبول فرمائے. مولانا حافظ عثمان شاکر صاحب کڈے پیارے انداز بیان فرما رہا سن جی انہوں تو پیچھے کوئی مولوی کوئی نہیں سی، یا جی پہلی بار بندہ سپیکر ویکھے نا وہ بندہ ایویں کرتا ہے جی پہلی بار سپیکر ویکھیا ہوئے. سارا گناہ کفر کا جن ویڈیو والا سیاپا پایا جہاں مولوی لگ جاتا سپیکر وہ جان چڈنے چلی آتا. یہ ترلیا جان چڑوا دے بھی آ ویڈیو جو بنن ڈی، حالانکہ مینو یہ کوئی شوق نہیں. ہاتھ میں میرے قرآن، مینو ویڈیو بنوان کا کوئی شوق نہیں. اور انشاءاللہ میرے تو بعد مولانا سردار عابد صاحب بیان کرنگے، مولانا عبدالرشید حجاری صاحب بیان کریں. بالا دل امین لقد خلقنا الانسان فی احسن. بڑا سارا اونٹ نکیل پا کے بچے نو پکڑا چھڈیا ہے، ہاتھی نو نکیل پا کے بچے نو پکڑا چھڈیا ہے، شیر پنجریاں چ بند کر چھڈے نے. پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی. کسے جو لوے کسے چو لوے، کسے جو لوے کسے کو لوے، کسے بچیاں تو کھو کے چو لوے. اس اگے سکدا ہے کون کو سبحانہ سبحانہ. لقد من اللہ علی المؤمنین. اللہ فرماندے نے میں کافراں تے احسان نہیں کیتا، مشرکاں تے احسان نہیں کیتا، منافقاں تے احسان نہیں کیتا، بے ایماناں تے احسان نہیں کیتا، مومنا تے احسان کیتا ہے. یا اللہ کیڑا احسان کیتا ہی؟ احسان تے تیرے بڑے نے، نعمتاں تیریاں بڑیاں نے. کہ اللہ تیرا قرآن اج کہہ رہا ہے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ.
اللہ پاک فرماندے نے تو کوڑی کھل پانا توڑی پانا چھپڑا دریاواں دے پانی پلانا میں مجھ دے پیٹ وچ ایسا کارخانہ فٹ کر چھڈیا ہے تیری کوڑی کھل تو عمدہ تے چٹا تے تازہ دودھ کارخانے تے بڑے لگ گئے نا بڑی ترقی ہوگی پر کھل وچوں کوئی دودھ نہیں کٹ سکتا چھپڑ دے پانی دا کوئی دودھ نہیں بنا سکتا ایک قدرت دا کارخانے مجھ دے پیٹ ایسا کارخانہ فٹ کیتا من بین فرسن ایک پاسے گوبر دی نالی وادمن ایک پاسے خون دی نالی ایک پاسے پیشاب دی نالی پھر دیکھو خان دا منہ تھلے نو ہے اسے ٹکن کوئی نہیں والا نا خان دا بوتل ہوئے بھری تے منہ تھلے نو کر دے ٹکن نہ ہو تے پانی کھلو جائے گا اللہ دی قدرت دا نظام دیکھو خان دا منہ تھلے نو ٹکن کوئی نہیں اللہ دے نے گویا باہر سوٹیا بھی پیشاب باہر کر دی دودھ دی تار ایک ویڈیو باہر کر لی اللہ اکبر اللہ یہ کنہ لیے فرمایا من بین فرسن وادمن لابنن خالصن مجھ دے پیٹ وچوں تیرے واسطے خالص دودھ تیار کیتا ہے چٹا سفید خالص دودھ تیار کیتا ہے اللہ اکبر اللہ للشاربین جڑے پیندے نے انہاں دی خالص اج کل تو کٹیا پاوے خالص لبدا ہوئے پتا کیوں وہ ڈائریکٹ سن منہ لا دے وہ وسیلے دے کال نہیں ساڈے بندے بن گئے وسیلے دے کال پتیلے دے کال اللہ نے آخیا پھر خالص نہیں جی لبنا اور وسیلے چ خالص کتنے لبدا کٹا پیندا پاوے دو کچھ دھارا ہے نا پر پیندا خالص تے دیکھو رب دی نعمت وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ ثُمَّ كُلِي مِنْ كُلِّ الثَّمَرَاتِ فَاسْلُكِي سُبُلَ رَبِّكِ ذُلَلًا يَخْرُجُ مِنْ بُطُونِهَا شَرَابٌ مُخْتَلِفٌ أَلْوَانُهُ فِيهِ شِفَاءٌ اللہ نے فرمایا مکھیے کوڑیاں تے پھکیاں چیزاں جمع کر لے مکھی ان کتوں کتوں جا کے رس کڈ کے لیا کیوں جی مکھی دی چھان دا دھوپ دا کبھی کسی انتظام کیتا ہے کبھی کسی دی سردی گرمی دا انتظام کیتا ہوئے وہ دی خوراک دا انتظام کیتا ہوئے وہ بیچاری جنگل چڈی پھردی قسم قسم دے پھلاں دا رس نچوڑ رہی اللہ فرماندے نے لیا کے نا رس تے میری فرما بردار بن جائیں یا خروجو من بطون ہی شراب تیرے پیٹ چو جڑا نکلے گا وہ شاید ہوئے گا ہی شفاء للناس نہ ساری دنیا کی شفا بنا چھڈے یہ اللہ دی یہ نعمت ہے اور کنیاں نعمتاں نے او کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں جی جوڑ کنے جوڑے نے گوڈیاں چ بیرنگ پا چھڈے سی ہاتھاں پیراں دی انگلاں چ بیرنگ پا چھڈے سی جویں مرضی کر لو اے جو ایک بیرنگ جام ہو جائے کوئی ماں دا لال اینو صحیح کر سکدا کسی دا جو گوڈا خراب ہو جائے کوئی سوار سکتا جاؤ پوچھو انڈیا دے واجپئی دیگیاں گوڈے والے کو کی گوڈیاں دی قدر اور کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اوے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب دا تو کاویں تے ہڈا میں بندیا رب دا تو کاویں تے ہڈا میں بندیا
او دے بنا سر کیوں جھکاوے بندیا اوے چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ پاک دیاں نعمتاں تے بڑیاں نے پر اللہ پاک نے کسے نعمت دا احسان نہیں جتلایا ایک کوئی نعمت کیڑی نعمت لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اللہ پاک فرماندے نے ایک کوئی میری نعمت جدا میں احسان جتلا رہا ہوں یا اللہ اے اوڈا والی بستی والے کہندے نے کیڑی نعمت اللہ پاک فرماندے نے میں تواڈے وچوں ہی اپنا آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا فرما دیتا ہے سب تو بڑی نعمت میرے مصطفیٰ والی ساریا نعمتاں مل کے بھی مقابلہ نہیں کر سکتی آمنہ دلال ساری کائنات دے سردار کدوں ہے اللہ اکبر اللہ اینو کہندے نے عام الفیل ہاتھیاں والا سال ابرے بئی مان نے نا یمن تو دیکھا لوگ بیت اللہ دی حج کر لی جاندے نے کعبۃ اللہ دی اے سائی مذہب نال تعلق رکھدا سی اوتھے ایک گرجا بنایا کلیسا گرجا بنا کے نا تے او دے وچ بڑیاں سونیاں ٹیلاں لائیاں موتی لائے بڑے بڑے جواہرات لائے اعلان کیتا لوگوں مکے دے بجائے کعبۃ اللہ دے بجائے میرے گرجے دا ہی طواف کر لیا کرو میرے بنائے نا اس کلیسے دا طواف کر لیا کرو ادو دے ایک مسلمان نو غیرت آئی حالانکہ نام نے آج مسلمان سن اللہ بگڑے انہوں غصہ آیا کہ انہیں تے بیت اللہ دی توہین کر دیتی ساڈے مسلمانوں نو غیرت نہیں آندی تانے سائی چوڑے ہندو ساڈیاں مسجداں ٹائی جان ساڈیاں مسجداں شہید کیتی جان مندر بنائی جان مسجد اقصی یہودیاں دے بچے پیشاب کیتی جان مسلمانوں نو غیرت نہیں ادوں دے ایک بندے نو غیرت آئی انہیں دے کلیسے سے جا کے گندگی مل دیتی ابرے بے ایمان نو بڑا دکھ لگا بڑے غصے آئے انہیں ہاتھیاں دی لشکر لیا فوجاں لیا نال ہاتھی لے 60,000 دی فوج لئی نال ہاتھی لے 12-13 ہاتھی انہاں وچ ایک محمود نامی ہاتھی سی بڑا طاقتور اے بدماش لٹاں لٹدا ہویا ڈاکے ماردا ہویا میناب اور مستلفے کے درمیان ایک وادی ہے جس وادی کا نام ہے وادی محسر یا محسب اتنے لیا کے اپنی فوج بٹھا دیتی مکے والوں دے اونٹ پکڑ لے مکے پیغام بھیجا مکے والے ہو لڑ جتے لڑ لو میں کعبۃ اللہ دی ایک نال ایک بجان لی آیا وا میں کعبۃ اللہ نو شہید کر لی آیا وا کے جاواں میرے نبی دے دادا جی سردار عبد المطلب گئے جا کے ابرے نو ملے ترجمان دے ذریعے بات کر دینے ابرا بے ایمان دیکھ کے مرعوب ہو گیا سردار عبد المطلب دا چہرہ بڑا باروب چہرہ سی عبد المطلب نو اے ابرا بے ایمان کہندا ہے سردار جی کیویں آئے ہو سردار عبد المطلب کہندے نے ابریا تیری پولیس نے میرے 200 اونٹ پکڑ لینے میں انہاں نو چھڈان نہیں آیا وا عبد المطلب نو کہندا ہے ابرا بے ایمان سردار جی تینوں اپنے اونٹاں دی فکر پہ گئی ہے میں کعبۃ اللہ دی ایک نال ایک بجان نہیں آیا وا تینوں اللہ دے گھر دی کوئی فکر نہیں اپنے اونٹاں دی فکر پہ گئی تے اللہ دے گھر دا تینوں فکر ہی کوئی نہیں جس بیت اللہ دیا کمائیاں کھاندے جے جس بیت اللہ دے چڑھاوے کھاندے جے او دا فکر ہی کوئی نہیں کہ سردار عبد المطلب نے بڑی پیاری بات کہی انج کر کے نا کعبۃ اللہ والے
اشارہ کر کے کہندے نے اس گھر دا ہے خود مالک مولا. بیت اللہ دا مالک کون ہے؟ مسجدہ دا مالک کون ہے؟ نہیں اسی تسی ہوں تو مسیتاں بھی جھگڑے. ایک جگہ بچی سی مسجداں والی، اتنے بھی جھگڑے. دعا کرو اللہ انہاں جھگڑیاں کو اس امت نو بچا لائے. اللہ مسیتاں بھی جھگڑے، جماعتاں بھی جھگڑے، کالجاں بھی جھگڑے، مدرسیاں بھی جھگڑے. تو دیا کہ نہیں؟ ہوں تو لوگ قبراں چ بیٹھے لڑی جاتے. اس گھر دا ہے خود مالک مولا تے حافظ نہ کر سوئی. کر جانے کر والا جانے، کر جانے کر والا جانے تے ساڈا دخل نہ کوئی. تے میرے شکر منگا دیو مینو، میرے اونٹ منگا دیو مینو تے آخر شکر سنایا. رب دے گھر دی کرو حفاظت، اے میں نہیں ذمہ چایا. اے گھر اللہ دا حرمت والا. اللہ جاندا ہے میں اتنے جا کے دیکھے اللہ تمہیں بھی لے جائے. جانور بیت اللہ کے اتوں نہیں لانے والے، وہ بھی احترام کرتے ہیں. اللہ یہ بیت اللہ کی شان ہے. کہندے ایک گھر اللہ دا حرمت والا تے ابراہیم دا نالے. او چاہے تساں ہٹائے چاہے ٹاون دے کر گالے. اونٹاں دا مالک میں ہاں، میرے اونٹ مینوں دیو. گھر دا مالک اللہ ہے، جے اونوں اپنے گھر دی لوڑ ہوئی آپ ہی بچا لے گا. اپنے اونٹ لے واپس آ گئے. مورخین لکھدے نے انج کر کے کعبۃ اللہ دی دلیز پکڑ لی، بیت اللہ دی دلیز پکڑ لی. کہندے نے عرشاں والے اسی تے ماڑے ہاں. ادھر ایک بے ایمان زبردست تگڑا آیا بیٹھا ہے. اللہ تم ہی تگڑا وہ بھی تگڑا ہے. اللہ اسی تے مقابلہ نہیں کر سکتے. مشرک سننا، مشرک ڈر پوک ہوں نے، مشرک بزدل ہوں، موحد بہادر ہوں. نہیں تو کوئی 10 بندے تو مروا دینا. ساری زندگی بیت اللہ کی کمائی کھادی ہے، کوئی 10-20 بندے تو مروا دے. پھر جی ہوں ویکھی جاتی سارے نس گئے پہاڑیاں سے، مکہ شہر خالی کر دیتا. سردار عبد المطلب کلے رہ گئے یا ایک بندہ اور مولانا مبارک پوری لکھتے ہیں بیت اللہ دی دلیز پڑھ لی. آندے نے یا اللہ اپنے گھر نو بچا لے، اپنے گھر نو بچا لے. تے جدوں کوئی نہ ہوئے اللہ بچا لیندا ہے. تے جدوں کروڑا مسلمان اللہ مسلمانوں دیندے نے کچھ کردے نے کہ نہیں کردے. اج بیت اللہ نو کوئی بھی بچان والا نہیں. اج بیت اللہ دیاں کوئی بھی حفاظت کرنے والا نہیں. اللہ پاک چڑیاں نو آرڈر دیندے نے چڑیو تسی میدان اندر آ جاؤ. اللہ جی ساڈی کادی لوڑ پی گئی ہے. اللہ فرماندے نے میں تواڈے ذریعے اپنے گھر کعبۃ اللہ دی حفاظت کرنی ہے. ایڈی ایڈی چڑیاں ابابیل دیکھے جے نا. ابابیل عموماً پلا کریں جو کالے رنگ دیا چڑیاں اج بھی حرم پاک پھر رہی ہیں. انہوں نے آلنے وہ میں اج بھی ویکھے نے. وہ کہتے ہیں مکے والے بھی کہتے ہیں باقی ہر شہ لا دیو یہاں ابابیلاں کچھ نہ آخیا جی. اللہ ایڈی ایڈی چڑیاں اللہ نے آ جاؤ یا اللہ تاری لوڑ کی زبانیں آڑ نال کہندیاں نے. اللہ نے تہاڈا مقابلہ میں ہاتھیاں نال کروانا ہے. چڑیاں دا تے مقابلہ کنہاں دا؟ ہاتھیاں دا. تو جی مقابلہ ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. جب کروائے ہو جاتا ہے. چڑی تو پھر بھی کچھ چاکی بھی ہوے گی. اللہ جانتا ہے رب مقابلہ کروائے نا
تے 2.5 من کے بندے نال مچھر کا مقابلہ کروا دینا ہے جی کروا کہ نہیں نمرود بئی مان مچھر گیا ابراہیم علیہ السلام کہتے ہیں یا اللہ نمرود مچھر گیا ہی اللہ نے یہ مچھرےوا میں مچھر کو ہی لوا دینا وا جی پھر مچھر آئے نا مچھر ہونا کوئی پاکو دا جی ماسا بھی نہیں مچھر امام فخر الدین نے تفسیر کبیر کی لکھے اللہ نے مچھروں کا بوا کھول دیتا چل اللہ جانے بھی کڈا ہوشیار ہے میں اور گڈی چ گیا سر شیشے بند سن ایویں تھوڑا جا سراسی اتنے مچھر وڑ گیا نہیں تو میں چٹ سو ہی لینا کرے بئیمان مچھر نے نہیں سون دیتا تے نمرودی فوج مچھر وہ دماغ چٹ گئے ایک لگڑا مچھر کہنا یا اللہ جی مینو جگہ دینی نا کہ نمرود کے دماغ سے دے اللہ نے فرمایا چل پھر سیدھی سڑکیں مربے آنی چل نک تانی گیانت دماغ نمرود کے دماغ کھربلی مچ گئی ہل چل مچ گئی مچھر پتہ کہنا نمرود کہنا سی انا احیی و امید ابراہیم علیہ السلام نے میرا رب زندہ کرتا ہے مارتا ہے یہ کہنا انا احیی و امید میں بھی زندہ کرتا ہوں میں بھی مارتا ہوں میں اللہ نے فرمایا تو میں کرنا کہ مچھر تو کرتا ہے وہ کن کو لا کے آتا ہے جگہ پلا بندہ اس کے بہ جاتا چھتر پوا کے میرے رب نے ٹوریا کم لین سے آئے تو لا لینا بیکار جی چیزوں کو کم لا لینا سمجھ لینا کہ نہیں میرے نبی تے حضرت ابو بکر صدیق غار سور دے اندر بیٹھے ہوئے نے کہ کافر بے ایمان کھڑا کرتے کرتے اتنے پہنچ گئے اللہ پاک نے فوراً اپنی فوج بلا لی جرنل تے کرنل نہیں بلایا کہڑے کہڑے فوجی آئے نے سن ویرا تیان لال اللہ نے کیویں انتظام کیتے مولانا لکھتے ہیں اوے اللہ بچاون دا ہن ٹنگ بنایا ہے اللہ بچاون دا ہن ٹنگ بنایا ہے وار دے بوئے چکر جان اگایا ہے کبوتراں دے جوڑے تائیں آڈر فرمایا ہے آلنا بناؤ خاطر میرے بشیر دی چوک وسندی جتھی جگاں دے پیر دی اوے مکڑی نو حکم دتا تن دئی جالا تو او بیکار جا جالا نہ سردی روکے نہ گرمی روکے نہ ہوا روکے نہ بارش روکے ایتھے بھی تنیا ہوئے گا مسیطاں چ بھی وہ جالا تان بنتا ہے اڈو تہاڈی مسجد صاف ہے اللہ قیامت تک آباد رکھے گی اللہ اوے مکڑی نو حکم دتا تن دینی جالا تو 3 دن آپ تائی فوجی بنا لا تو نبی میرے دائے تھے رہنا رکھوالا تو چاہت نہ اندر جاوے کسے بھی شریر دی چوک وسندی جٹھی جگاں دے پیر دی اوے ادھی رات پیچھے سوڑے وار نو چھوڑیا 3 دن پیچھے سوڑے وار نو چھوڑیا کانے والا جالا نال ہتھاں دے توڑیا کبوتراں نو آڈر دتا اڈ جا جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی حال دی بولی نام عرضاں سنائیاں نے پاک نبی نے ساتوں خدمتاں کرائیاں نے کریو معاف دے کر ہویاں کتائیاں نے قسمت ساڈی گئی جے
پلکانو چیر دی صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا کسے اچا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھ نہیں آندی کوئی تیری تدبیر دی چوک وسیندی جٹھی جگاں دے پیر دی جی آجو رب ہے کہ نہیں اب آبیو سنیو رب ہے کہ نہیں اسی نہیں رہ گئے ہو اج بھی فوجاں اللہ کو بڑیاں نے اج بھی مدد تیری آ سکتی ہے پر اپنے اندر ایمان پیدا کر سردار عبد المطلب دعاواں پہ منگتے نے اللہ نے چڑیاں نو آرڈر دیتا تسی میدان چا جاؤ یا اللہ ساڈے کولے اسلحہ کوئی نہیں ہتھیار کوئی نہیں اللہ فرماندے نے ایک ایک پتھر چونج چ پا لو دو دو پونچیاں چ پا لو یا اللہ کنے کنے پتھر چکیے اللہ فرماندے نے چھولیاں چھولیاں جڈے پتھر یا اللہ انہاں پتھراں نال کی بننا اللہ فرماندے نے بنے نہ بنے اے تہاڈا وس نہیں بننا بنانا انما امرہ اذا اراد شيئا ان يقول له كن فيكون سبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بھائیاں نے کیا تھی شیر بڑے سنانے میں قرآن بھی تے شیر بھی تے سنا دیا بتا کوئی مولوی صاحب فتوا لا دے شیر ہی سنا کے ٹر گیا ہے جے چپ کر رہے تے سواری پہلے دیتی سنا ساڈے صدر نو ٹھلا ملیاں نے نا چوڑیاں نو لیا کے ساڈے بندے مروائی جا رہے ہیں جے چپ کر رہے تے سواری کئی کئی سالی ایداں لگا دینا ہے اور جدوں پوچھن سے آویں تے پل اندر نانی سبنے یاد کرا دینا ہے ابرا کافر جے کعبے نو چانے آوے ابابیلاں نو حکم سنا دینا ہے او چنجاں چوں کینکر گھیر دینے تے تو انہاں دے بمب بنا دینا ہے ہوں ذرا ویکھیا جے 2.5 من دا فوجی تے 10 من دا ہاتھی کہ جڑا بمب لے کے آ رہے ہیں وہ دا مطلب چٹاکی کھمبا سمیت جڑا انہیں بمب مارنے وہ ادھے تولے دا تے ماریا کنوں ہے ہاتھی تے بیٹھے فوجی دے سر تے مارے تے آ رب دا قرآن پہ آندا ہے بندے نو چیر کے تے ہاتھی نو بھی چیر کے رکھ دیتا ہے الم ترى كيف فعل ربك باصحاب الفيل الم يجعل كيدهم في تضليل وارسل عليهم طيرا ابابيل اے محمود نامی ہاتھی دے گل چ سنگل پا کے کہندے نے کعبۃ اللہ نو 4 چفیروں پا کے جڑاں تو او کھیڑ کے رکھ دیں گے نفیل نامی بندہ سیرت ابن حشام سے لکھے ہیں آ کے انج کر کے ہاتھی دا کن پکڑ لیندا ہے کہندا ہاتھیاں سامنے کعبۃ اللہ ویکھی کتے گستاخ نہ بن جائیں ہاتھی انج کر کے گوڈیاں نو آ دیندا ہے اے سوئے مار دینے برچیاں مار دینے ہاتھی زبان حال نال کہندا ہے مر جانا منظور ہے کعبۃ اللہ والے بری نظر نال ویکھنا منظور نہیں اے پیچھے لے جان ہاتھی دوڑ پوے ادھر لے جان ہاتھی دوڑ پوے ادھر لے جان ہاتھی دوڑ پوے کعبۃ اللہ والے لے جان ہاتھی جناب گوڈیاں نو آ دے اینی دیر نو اللہ دیاں فوجاں پہنچ گئیاں انہاں نشانے پکا پکا کے میسائل سٹے بمب سٹے قرآن کہندا ہے چند لمحے وچ ابرے دی فوج جہنم اندر اینو کہندے یامل فی
یہ واقعہ ہوا محرم بئیمانہ دیا کڑیاں ملدیاں نے نا بش دیا ابرے دیا تمہیں شاید یاد ہے کہ نہیں بش نے افغانستان سے حملہ کیا ادو بھی ماہ محرم حرمت والا مہینہ ابرے بئیمان نے کعبۃ اللہ سے چڑھائی کی تھی ادو بھی حرمت والا مہینہ بش بئیمان نے عراق سے حملہ کیا ادو بھی حرمت والا مہینہ یہ ابرے بئیمان نے کعبۃ اللہ سے چڑھائی کی تھی ادو بھی محرم کا مہینہ حرمت والا مہینہ یہاں بئیمانہ دیا آپس کڑیاں ملدیاں نے اللہ کی فوج انشاءاللہ پہنچنے والی ہے انشاءاللہ اب بابے رو کے ادھی رات لے کدی ادھا کو مسلح بھیج دین داڑھی بھیج دین رو کے رب اگے یا اللہ ساڈے پلے تے کھ نہیں رہ گیا ساڈے حکمرانوں کے پلے کھ نہیں رہ گیا انڈیا ہندوستان وہ بدھ مذہب قوم جنہوں نے انہوں نے ایٹم بم بنایا انہوں چکیا صدارت سے بٹھا دیتا ساڈے ایٹم بمبا بنانا اندر کر دیتا یہ بابے دعا چا کرن انشاءاللہ اج ہی انقلاب آ سکتا ہے اللہ اکبر اللہ تو میرے بھائی اے واقعہ محرم درمیان سے گزریا سفر اے ہن سفر جا رہا جی آجرا مہینے سفر کئی بندے نے جی اس مہینے شادیاں نہیں کرنی چاہیے تو کی کرنا چاہیے ایویں گلا اگے آیا ربیع الاول اس واقعے تو 55 دن بعد غور کریں دوستان اس واقعے تو 55 دن بعد جیٹھ مہینے دی پہلی تاریخ جیٹھ دی پہلی تاریخ اپریل دی 22 تاریخ جیٹھ دی پہلی اپریل دی 22 ربیع الاول دی 9 بعد نے 10 11 12 لکھی ہے سوموار دا دن قاضی سلیمان منصور پوری رحمہ اللہ لکھ دینے صبح دے 4 بج کے تقریباً 20 منٹ ہو چکے سن اللہ پاک نے اس سکی سری زمین نو پاگ لائے ساری دنیا دے سردار محمد پیدا فرما دیتے صلی اللہ علیہ وسلم سیدہ آمنہ فرما دیا نے البدایہ چ لکھے آئی سیدہ آمنہ کہہ دیا نے جس رات سونے نے آنا سی مینوں انج لگدا سی آسمان دے ستارے ٹوٹ کے میرے گھر اندر آ جان گے بی بی آمنہ فرما دیا نے اللہ پاک نے جدوں مینوں بیٹا دتا میں ویکھیا بالکل صاف نہ تے نال خون ہی لگیا ہے نہ غلاظت ہی لگی ہوئی ہے ناپ بریدہ ناڑ یہ بھی پہلا ہی کٹی حضرت عباس فرماتے ہیں ولد النبی مختونا مسرورا حافظ ابن کثیر البدایہ سے لکھ دینے ناڑ بھی پہلا کٹی ہوئی سرکار دا ختنہ بھی پہلا ہی ہویا امام ابن قیم رحمت اللہ علیہ لکھ دینے دادے نے ختنہ کیتا باہر قید سیدہ آمنہ فرما دیا نے بالکل صاف سے بالکل پاک آپ لکھوی رحمت اللہ علیہ تفسیر محمدی سے لکھ دینے میرے نبی دے جسم سے نہ مکھیاں ہی بہندیاں تھی نہ مچھری پریشان کردا تھی بلکہ اللہ دے نبی جدو کسی اسواری سے بہ جاندے تھی اونی دیر تک وہ اسواری نہ پیشاب کردی تھی نہ لت کردی تھی کتے میرے مصطفیٰ تے چھٹا نہ پہ جان اللہ ساڈے تے کئی بزرگاں نوں جواں پی جاندیاں نے نا کلو کلو جواں پی جاندیاں اللہ اکبر آندے نے سکھ نوں جواں پی گئیاں وہ چنگا کدی لا کے پوچھا کرے کدی سیدھا کرے لوگ آخیا پر جھاڑ چل کہہ میں توڑ توڑ کے ایویں مارنا ہے آ جمعہ پی جاندیاں نے اللہ ذو جلال دی قسم میرے مصطفیٰ دے لاگے شہی آندیاں ہی نہیں اللہ بالکل صاف سے بالکل پاک حیوان بھی ادب کرتے تھے میرے نبی دا احترام حیوان ایک دن مدینے رولا پی گیا پج جاؤ جی پج جاؤ ادھر ادھر ہو جاؤ کی گل ہے فلانا اونٹ ہلکا ہو گیا اونٹ ہلکا ہو گیا بھج جاؤ میرے مصطفیٰ نو کہنے نہیں سونے کسی بھی گاں پچھا ہو جاؤ اونٹ ہلکا ہو گیا کتنے تمہیں نقصان نہ پہنچائے صدقے جاواں میرے مصطفیٰ بیٹھے رہے تے اونٹ میرے نبی دے کول آیا نا تے اپنی بولی تے نے گلاں کیتیاں آپ فرماندے نے میرے صحابیو آ اونٹ کیدا صحابہ کہنے لگے سونے اے فلان ساری صحابی دا اونٹ آپ نے فرمایا اے اونٹ نا میرے کے شکایت کر رہے ہیں میرا مالک مینو چارہ گھٹ پاندا ہے پٹھے تھوڑے پاندا ہے تے کام بہتا لیندا ہے اللہ
حجۃ الوداع والے دن کائنات دے سردار نبی نے 100 اونٹ قربانی کیتا تھا. کنے اونٹ؟ 100 اونٹ. 63 اونٹ میرے مصطفیٰ نے اپنے ہاتھ نال ذبح کیتے تھے. 63. پتا کیوں؟ آپ کی زندگی بھی 63 سالہ. 63 اونٹ میرے مصطفیٰ نے اپنے ہاتھ نال ذبح کیتے. اونٹ ذبح کرن دا طریقہ ہے او دا گوڈا بن کے نا او دی گردن تے 2 تاراں والا چھڑا مارو, او کمزور ہو کے زمین سے ڈگ پوے, پھر بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر پڑھ کے انہوں ذبح کر دیو. لیکن جڑے اونٹ میرے مصطفیٰ نے ذبح کیتے نا انہاں دے گوڈے بنن دی لوڑ نہیں پئی, 2 تاراں والے چھڑے مارن دی لوڑ نہیں پئی. آمنہ دے نال ساری کائنات دے سردار نے مینا دے میدان جب چھری پکڑ لی نا ہر اونٹ نے اونٹاں نے قطار بن لی. ہر اونٹ پہلا آن کی کوشش کرتا سی محمد پہلا میرے گلے سے چھڑا پھیرن. حیوان بھی نبی پاک دا احترام کرتے. سردار عبد المطلب نو کسے دسے آپ سردار جی مبارکاں ہون, آپ فرماندے نے قادیاں مبارکاں جی تواڈے موئے بیٹے عبداللہ دے کر اللہ پاک نے چند ورگا بیٹا عطا فرمایا ہے. اللہ اکبر. اللہ سردار عبداللہ کعبۃ اللہ چ بیٹھے سن یا طواف پہ کرتے سن, دوڑ کے آئے انج کر کے میرے مصطفیٰ نو گودی چک لیندے نے. اللہ ذل جلال دی قسم پنگڑا نہیں پایا, چمٹا نہیں بجایا, ڈھول نہیں بجایا, کمال نہیں پائی, چوک چ نہیں لے کے گئے. اللہ اکبر. اللہ ساڈے مسلمان لوکاں نو مسیتاں چوں کڈ کے چوکاں چ لے آندے نے, گلیاں چ لے آندے نے. سردار عبد المطلب انج کر کے میرے مصطفیٰ نو گودی چکیا تے کعبۃ اللہ دے اندر لے جاندے نے. مسلمان مسیتاں چوں کڈدے نے, او مسیتے لے گئے. فرق ہے نا. سردار عبد المطلب میرے نبی نو انج کر کے کعبۃ اللہ چ لے گئے. دعاواں ہو رہی نے, دعاواں کر رہے نے. انج کر کے میرے مصطفیٰ نو گودی چکیا ہے. سرکار دا چہرہ بار بار دیکھی جا رہے نے, میرے نبی دا چہرہ بڑے غور دے نال دیکھی جا رہے نے. بی بی آمنہ کولے آ گئے, آ کے کہندے نے نی آمنہ اللہ پاک نے ایڈا سونا بیٹا جو دتا ہے ایدا نام کی رکھے آجے. اللہ اکبر. اللہ غور کہیں نہ دوستان یہ کہندی نے اے سردار عبد المطلب فرماندے نے بی بی ایدا نام کی رکھے آجے. سیدہ آمنہ فرماندیاں نے بابا مینوں تے دسن والے نے پہلا ہی دس دتا سی بی بی جڑا اللہ تانوں بیٹا دین لگائی ایدی مثال ہی کوئی نہیں, ایدا نام احمد رکھی. اچھا اچھا میں شاید میرا ٹائم ہو گیا, ٹائم ہو جانا ماڑا جا مینوں اشارہ کر دیا. اچھا اچھا ماشاء اللہ. اللہ کا مولانا سردار عابد صاحب کی عمر سے برکت فرمائے. حافظ طیب اللہ عمر صاحب کی اللہ برکت فرمائے. یہ میرے بچے کے استاد نے, میرے بھی استاد ہی نے. اللہ پاک انہوں ہور تندرستی عطا فرمائے. یہاں کول میرا بچہ اتنے پڑھتا تاندرے والے, اللہ پاک انہوں کی عمر سے برکت فرمائے, اپنی حفاظت کے اندر رکھے. تو میں عرض کر رہا سی سردار عبد المطلب فرماندے نے بی بی ایدا نام کی تجویز کیتا ہی. سیدہ آمنہ کہندیاں نے بابا مینوں تے پہلا ہی دسن والیاں نے دس دتا سی بی بی ایدا نام احمد رکھی. سردار عبد المطلب فرماندے نے بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دینا وا. احمد دا مانا ہے جن سارے جہان وچوں اسی تینوں اینا دیاں گے تسی راضی ہو جاؤ. 7 دن گزرے نا کہ سردار صاحب نے دعوت کی تھی, سارے مکے دے چودھری سدے, سارے چودھری آ گئے, دسترخوان لگ گیا, چودھری بیٹھے ہوئے نے. سردار عبد المطلب نو کہندے نے سردار جی جڑا نواں پرونا آیا ہے
ایدا نام کی تجویز کیتا جے؟ سردار عبد المطلب فرماندے نے مکے والے ہو میں اودا نام محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ انہوں نے محمد اگے نام سنیا ہی کوئی نہیں، محمد دے معنی تے سمجھے سن، تعریف کیتا گیا۔ مولانا شیخ سعید الفت طرف گئے، اللہ انہاں دی قبر منور فرمایا، فرماندے نے محمد جان سنیا تے پے گئے پکارے، محمد جان سنیا تے پے گئے پکارے، نبی جی دے دادا نو کہندے نے سارے، ساڈے نزدیک تائیں اوکھا جے آئے، محمد اینا کی انوکھا جے آئے۔ آکن لگے بابا جی اے تے ساڈی سمجھ تو ہی بارے، جڑا تساں نام رکھیا اے تے ساڈی سمجھ تو ہی باہر ہے۔ اللہ اکبر اللہ، محمد تے او ہوندا ہے جدے تے نقص کوئی نہ ہوئے، محمد او ہوندا ہے جدے کمزوری کوئی نہ ہوئے۔ تیرا پوتا کیویں محمد ہو سکدا ہے صلی اللہ علیہ وسلم؟ او دادے نے سنیا تے اندر صدائے، نبی جی نو گودی چک کے لے آئے، دادے نے سنیا تے اندر صدائے، نبی جی نو گودی چک کے لے آئے۔ او کہن لگے سب نو اکھیاں تے چکو، میرے پیارے بچڑے دا مکڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں۔ اوے حسن محمد دے جان کیتے نظارے، مکہ شہر محلہ جیاد چودھریاں دی مجلس آمنہ دے نال انج کر کے میرے مصطفیٰ دادے دے ہاتھاں تے آ رہے نے، چودھری سارے بیٹھے نے، سردار صاحب کہندے نے ویکھو میرے مصطفیٰ نو، انہاں نے جدوں ویکھیا نا حسن محمد دے جان کیتے نظارے، کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے۔ انہاں نے میرے مصطفیٰ نو دیکھیا، انہاں نو کھان پین بھل گیا، انہاں نو روٹیاں بھل گئیاں، انہاں نو بوٹیاں بھل گئیاں۔ اللہ دی قسم نبی سونا ہی ایڈا ہوندا ہے، کئی قوماں نبیاں نو ویکھ کے انہاں نو کھان پین بھل جاندا ہے۔ ایک ہور نبی ہے قرآن ذرا سن لے قرآن، اللہ فرماندے ولما بلغ اشدہ آتیناہ حکما وعلما وکذالک نجزی المحسنین۔ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب وقالت هيت لك، قال معاذ الله انه ربي احسن مثواي انه لا يفلح الظالمون۔ اللہ فرماندے نے میرا نبی یوسف جوان ہویا، میں بڑی سونی جوانی دتی، زمانے دا حسین یوسف۔ کائنات دے سردار فرماندے نے تیسرے آسمان تے میری یوسف نبی نال ملاقات ہوئی نا تے میں ویکھیا نا کانہ اوتے یا شطر الحسن، ایویں لگدا سی جویں اللہ نے ونڈ کے ادھا حسن کلے یوسف نو ہی دے چھڈیا۔ زمانے دا حسین کہیں سونا سی یوسف کے نہیں سونا سی نا، تے ادو تسی بھی حسن لینا چاہتے ہو کہ نہیں؟ نبی حضرت یوسف علیہ السلام والا حسن لینا ہے کہ نہیں؟ کنے بول دیں لینا ہے انشاءاللہ۔ یوسف علیہ السلام تا کلے حسین ہی سن، اللہ جاندا۔ اللہ فرماندے نے جی میں یوسف نبی نے اکھ نہیں سی نا میلی کیتی، تم ہی اکھاں نہ میلیاں کریا کر،
ਉਹਨੂੰ ਕੱਲਾ ਹੁਸਨ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਸੀ, ਨਾਲ ਤੈਨੂੰ 5 ਸ਼ਹੀਦ ਹੋਰ ਦਿਆਂਗਾ। ਪਤਾ ਕੀ ਕੱਦ ਆਦਮ ਨਬੀ ਜਿੱਡਾ ਦਿਆਂਗਾ, 90 ਫੁੱਟ 60 ਹੱਥ, 90 ਫੁੱਟ ਕੱਦ ਬਾਬਾ ਜੀ ਆਦਮ ਦਾ, ਤੇ 33 ਸਾਲ ਦੀ ਜੈਨਵਲ ਜਵਾਨੀ ਈਸਾ ਨਬੀ ਦਾ। ਇੱਕ ਤਾਂ ਜਵਾਨੀ ਬਣਾਣੀ ਪੈਂਦੀ ਹੈ ਨਾ, ਕਈ बेचारे कुची मारन डे ने, बजुर्गों ने तो मेहंदी लाई है ना, अल्लाह कई कलक लानी पैंदी, अल्लाह उत्थे गल नहीं। कद बाबा जी का 33 साल की जैनवल जवानी ईसा नबी दी, हुसन यूसुफ नबी का, मिठी आवाज दाऊद अलैहिस्सलाम दी, अरबी जबान होएगी, अखलाक जग्गां दे पीर दा होएगा। ये कौन जा रहा है? ये बोतरा का लाड़ा बन के जा रहा है। जनाब यूसुफ नबी जब जवान होए, अल्लाह फरमांदे ने मैं बड़ी सोहनी जवानी दी, जिहदे घर रहिंदे सन वो बीबी वेख के रह ना सकी, वो दाल आंदी रही। एक दिन वो दाल लग गया, एक 12 दरी दे अंदर लै गई, मकान दर मकान। कुरान कहंदा है वगल्ला का तिल अबवाबा, गल्ला का यो गल्ले को गल्ला का दमन है, इंज करके कुंडा जंदरा मार के एक खिंच के वेंदी सी, क्या ताला खुला ते नहीं, सारे दरवाजे बंद कर ले। ओ परली अगली कोहली दे अंदर लै गई। इस बीबी ने अपने कपड़े उतार दिते, एक साफा लैके अपनी चदर लैके लकड़ी का एक बुत पिया सी, ओदी अखां ते इंज करके पट्टी बन दी, इंज करके हथ तां चुक के जनाब यूसुफ अलैहिस्सलाम दे कंधे ते रखन लगी। ते यूसुफ नबी ने इंज करके नीवी पाई हुई है। ये बीबी आंदी है तालक यूसुफ तां वेख ते सही ना, मैं ते बिल्कुल तैयार खड़ी हूं। ये कहंदे ने ये यूसुफ नबी फरमांदे ने माज़अल्लाह बीबी अल्लाह दी पनाह, मैं तैनू वेखा के अपने वेखण वाले नू वेखा। और नाल फरेब ले आई मैनू, नाला के गई थी ना कि जान के गए सी, कई साडे भरा ने जान के गए सी, अस्तगफिरुल्लाह। और नाल फरेब ले आई मैनू, अंदर वाड़ ज़ुलेखा, छोड़ पल्ला मैं बाहर जावा ना कर खवार ज़ुलेखा। आप पैगंबर जद पैगंबर, आप पैगंबर जद पैगंबर, बाप पैगंबर, मेरा हक मेरे विच ठीक इरादा नहीं ज़ुलेखा तेरा। अल्लाह जी की करा, ईमान ते डाका पैन लगा है। अल्लाह फरमांदे ने यूसुफ नस पाओ, या अल्लाह बूहे बंद ने, अल्लाह आंदे ने बुराई करो नफरत करके, नस तू पे बूहे मैं खोल देवांगा। बुराई करो नफरत से करना। भज उठे यूसुफ अलैहिस्सलाम, अगे यूसुफ पिछे बीबी छज करके न पिछू कुर्ता पा, कुर्ते नू हथ पा लिया। अल्लाह ने आख्या इस कुर्ते नू फैशा औरत का हथ लग गया, उन्हें कुर्ता नबी के जिस्म पे ही नहीं रहन दिता, ला के परे सुट दिता। अल्लाह अकबर अल्लाह। फिर जो होया सो होया, वो गल मुकावा पूरे मिस्र च मशहूरी हो गई। उन्हां बीबियां ने बोली मारी, वकाल निस्वतुन फिल मदीनति इम्रातुल अजीज तुराविदु फताहा अन नफ्सिही कद शगफहा हुब्बा इन्ना लनराहा लफी ज़लालिन मुबीन। आंधियां ने फल खाइए ते बागों खाइए, फल खाइए ते बागों खाइए, कातिल जहर न खाइए, म्यो लाइए ते थावे लाइए, इज्जत फर्क न पाइए।
انہیں ساریاں کٹھیاں کر لیاں، شاہی آرڈر جاری کر کے انہیں جناب ساریاں کٹھیاں کر دیتیاں۔ اے بیبیاں تختاں تے بیٹھیاں نے، سامنے پھل پے نے، کھان پین دیاں چیزاں سامنے پئیاں ہوئیاں نے۔ ادھروں جناب یوسف علیہ السلام نو آندی ہے وقالت اخرج علیہن، یوسف ذرا بات آئینا فلما رائنہ اکبرنہ وقتنا ایدیہن، انہاں نے جناب یوسف علیہ السلام نو دیکھیا۔ گل تے ویرا غور کرینا، مکے دیاں چودھریاں نے میرے مصطفیٰ نو دیکھیا، انہاں نو بھی کھان پین بھول گیا۔ مصر دیاں کراڑیاں نے جناب یوسف علیہ السلام نو دیکھیا، انہاں نو بھی کھان پین بھول گیا۔ انہاں نبی ویکھے، انہاں نو کھان پین بھول گیا۔ ساڈے بیلیاں نے اج کھان پین ویکھیا تے نبی بھول گئے۔ گل سمجھ آئی ہے نا؟ انہاں نبی ویکھے کھانا پینا بھول گیا۔ ویرا نے چاول ویکھے، حلوہ ویکھیا، کھیر ویکھی، پرونٹے ویکھے، انہاں نو نبی بھول گئے۔ اور نبی سونا ہی ایڈا ہے، مکے دیاں چودھریاں نے میرے مصطفیٰ نو دیکھیا، کھان پین بھول گیا۔ مکے دا رواج سی، بیبیاں باہروں آندیاں سی، بچے لے جاندیاں سی۔ اس سال بھی 10-12 بیبیاں آئیاں، پورے مکے دے بچے لے گئیاں۔ حضرت حلیمہ سعدیہ کمزور سواری والی پیچھے رہ گئی، پورے مکے وچوں بچہ کوئی نہیں ملیا۔ اللہ اکبر اللہ، پتہ لگیا سردار عبد المطلب دے ڈیرے بچہ ہے۔ جا کنڈی کھڑکائی سیدہ آمنہ دی، جا کنڈی کھڑکائی سیدہ آمنہ، اللہ اکبر اللہ۔ پہلا ساریاں بیبیاں ساریاں دائیاں میرے مصطفیٰ کو لے گئیاں، دیکھ کے پسند کر لیا۔ کہندیاں نے اے ابو دی دکان کا دیے کی کردا ہے دا بابا؟ سیدہ آمنہ فرماندیاں نے اے دا بابا کنی دیر دا فوت ہو چکے ہیں۔ اے ساریاں چلیاں گئیاں، حلیمہ بات گئی۔ حضرت آمنہ دا دل اگے ڈرن دیا ہے کہ گل والی گل نہ ہو جائے۔ سیدہ آمنہ کہندیاں نے ہاں بچہ ہے وے۔ بی بی حلیمہ کہندیاں نے اے دے ابو دی دکان کا دیے کی کردا ہے دا بابا؟ سیدہ آمنہ دے کلیجے نو رگ پہ گیا، کہندی حلیمہ اے دا بابا کنی دیر دا فوت ہو چکے ہیں۔ اور جی ایک گل سن لے، حلیمہ نو تسلیاں پیاں دیندیاں نے، فرماندیاں نے اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں، اے لال نہ چولی وچوں کڈ جاویں۔ اس گلوں ہی نہ مڑ جائیں، یہ یتیم ہے، اس گلوں نہ مڑی، اللہ تینوں بڑے بھاگ لائے گا۔ یہ بڑے بھاگاں والا بچہ ہی۔ اور ویر تم بھی یتیماں نال پیار کریا کر، یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر۔ کائنات دے سردار فرماندے نے جن وال تیرے ہاتھ تھلے آن گے اللہ انہیاں نیکیاں عطا فرما دیں گے۔ یتیماں نال پیار کرن والا نے قیامت والے نبی پاک دے گواہ ہوئے۔ تسی جان دے ہو نا، ایک صحابی صبح میرے مصطفیٰ کو لے آیا، کہندا سونیا ساڈے گوانڈیاں دی ایک ڈنگی کھجور ہے جہدیاں کچیاں کھجوراں ٹوٹے تے لالیاں ٹک دیندے نے۔ میرے نکے نکے یتیم بھتیجے نے جنہاں دا بابا میدان جنگ شہید ہو چکے ہیں، وہ میرے بھتیجے کچیاں کھجوراں کچے بوڈے اپنے منہ چ پا لیندے نے۔ وہ اتنا ظالم بندہ ہے، انج کر کے نا انگلا مار کے میرے بھتیجیاں دے منہ چ کچے بوڈے بھی کڈ لیندا ہے۔ میرے نبی انہاں یتیماں کولے چلے گئے، انہاں دے سر تے ہاتھ رکھیا۔ ڈینگی کھجور والے نو فرماندے نے او بھائی ڈینگی کھجور والے آجا میرے نال سودا لا لے۔ یہ کہندا ہے کیویں سودا لانا جے؟ آپ فرماندے نے ڈینگی کھجور مینوں دے دے تے جنت وچ میرے کولوں لے لویں۔ ایڈا چنگا سودا ہے، آ ڈینگی کھجور مینوں دے دے جنت وچ میرے کول لے لی۔ یہ کہندا کون مرے کون جیوے، ایتھے گل کرو، ایتھے کی دینا جی۔ دنیا دار سی نا، حضور چلے گئے، ایک نصیباں والا کھڑا ہو گیا، یہ سڑیاں نصیباں والا سی، ایک نصیباں والا کھڑا ہو گیا، کہندا سونے سودا او دے نال ہی سی یا جڑا بھی کھجور لے دے؟ فرمایا تو کھجور لے دے، سودا تیرے نال۔ یہ انہوں کہندا بھائی میرے نال سودا لا لے۔ کہندا کیویں سودا لانے؟ کہندا میرا باغ دیکھیا ہی نا؟ کہندا ہاں جی۔ کہندا میرے باغ چ 10 کھجوراں لے لے، 20 لے لے،
30 لے لے 40 لے لے 40 تے پہنچیا نا کہندا چھتی دی ٹکے لا دے اینو خطرہ پی گیا کتے پھر نہ جائے او کہندا کملیا تو تے چھتی من گئے میں کرو نیت کر کے آسی سب کچھ بیچنا پیا بیچ دیاں گا پر ڈنگی کھجور ضرور حاصل کراں گا کملیا تو تے میرے نبی دی بات ہی نہیں سمجھے جنت دی کھجور تا ملنی ہے جنت جانا ہے تا یہ جنت لب جائے تو اور کی ملے چاہیے اللہ آپ فرماندے نے وہ صحابی آ کے کہندا سونے وہ ڈینگی کھجور تہاڈی ذرا جنت دی کھجور دی ضمانت دے دیو آپ فرماندے نے جا میں تیری جنت دی کھجور دا دامن تو میرے بھائی سیدہ حلیمہ کی فرماندے سیدہ آمنہ کی کہندیاں نے اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں اے لال نہ چولی وچوں کڈ جاویں اے لال میرا ان ملائی اینو سینے نال لال چپ کر کے حلیمہ فرماندیاں نے کدوں چھڈن لگیاں میں اپنے خامد کو پوچھ رہی ہوں اجازت لے کے میرے مصطفیٰ نو انج کر کے سینے نال لا لیا حلیمہ سعدیہ کہندیاں نے میری چھاتی چ دودھ کوئی نہیں سی جدوں میں مصطفیٰ نو چکیا میری چھاتی چ اللہ نے دودھ پیدا فرما دیتا ساری رات میرا دوسرا بیٹا سون نہیں سی دیندا میرے نبی نے بھی دودھ پیتا دوسرے بھائی عبداللہ نے بھی پیتا وہ بھی سو گئے میرا نبی بھی سو گیا دن چڑھیا اما جی حلیمہ فرما دیاں نے اسی میں اپنے خامد نو جناب اپنے خامد نو صبح صبح ہی کہہ دیتا ٹھنڈے ٹھنڈے چلتے رہیے اللہ اکبر اللہ حضرت حارث کہندے نے میں وہ اپنی ڈاچی جنوں رات چھڈ آیا سی اونوں جا کے دیکھیا او دے تھن ویکھے تے تھن دودھو دودھ ہوئے پے ڈاچی دے تھن بھی دودھو دودھ اجے میرے مصطفیٰ دا بچپن اللہ تے جدوں میرے نبی نو حلیمہ سعدیہ اپنی گدی اتنے لا کے بیٹھی ایک روایت آندا ڈاچی پر گدی والی روایت زیادہ مشہور ہے تے بعد نے تصدیق انج دیتی ہے ڈاچی بھی ایسی تے گدی بھی ایسی اما جی حلیمہ نے میرے مصطفیٰ نو لے کے گدی اتنے بہ گئیاں تے ایویں لگدا ہے جویں اللہ نے اج گدی دا انجن ہی تبدیل کر دیتا ہے اودیاں سست رفتاریاں ختم او اینی تیز ہو گئی جڑیاں بیبیاں کل دیاں تریاں سن انہاں نو کراس کر کے اگے جا رہی انہاں نے روڈ بلاک کر دیتا کہندیاں نے او پتہ نہیں توڑ کے ہی پتہ لگا حلیمہ بنت سویب آ رہی حلیمہ بنت سویب روک دیتی ہے سواری تے کہندیاں نے سانو دسنی حلیمہ دائی نی کتوں تیرے بھاگ جاگ پے سانو دسنی حلیمہ مائی نی کتوں تیرے بھاگ جاگ پے تیری غربت نو جانے خدائی نی کتوں تیرے بھاگ جاگ پے تے اما جی حلیمہ کی کہندیاں نے جنوں کیتا نہ پسند کسے دائی نیو تو میرے بھاگ جاگ پے جنوں کیتا نہ پسند کسے دائی نیو تو میرے بھاگ جاگ پے اس سونے نو میں جاواں سینے لائی نیو تو میرے بھاگ جاگ پے میرے نبی دا بچپن اما جی حلیمہ دے کر گئے اللہ نے برکتاں پاتیاں رحمتاں نازل کر دیتیاں مائی حلیمہ بیان کر دیاں نے لوکاں دیاں بکریاں باہر جان بھکھیاں ہی واپس آن ساڈیاں بکریاں رج کے آن اللہ اکبر اللہ ماں حلیمہ دودھ پلاندی ہے حضرت شیمہ لوریاں دیندی انج کر کے میرے مصطفیٰ نو چک لیندی ہے آسماناں والے منہ کر لیندی ہے آندی ہے یا ربنا اب کلنا محمد حتی راہو یا فعل و امردا اللہ میرے ویر محمد دیاں زندگیاں لمیاں کر دے اس نبی دیاں کیوں نہ شاناں او دیاں عظمتاں کیوں نہیں جنیا آمنہ نے کڈا لال سونا کبھی سونا سی کہ نہیں سچی گل دسیا جی نبی پاک سونے سن کے نہیں
داڑھی نال کے بغیر داڑیوں نبی سونا داڑھی نال بابے منوا کے نا کئی بابے تک ڈر جاندے رب کرو کئی حرباں وچ وڑ جاندیاں نائی انہوں نے چونڈا پا کے اس طرح پھر قبر چ جاواں فرشتے ویکھ کیا کہنا جی پپو ہی ہے پہلی عمر ہی ٹر ہے کیوں جی نبی پاک سونے سن کے نہیں داڑھی نال کے بغیر داڑیوں کہ ریس سونے دی کری دی ہے کہ چوڑیاں دی کری دی کیا جی مولانا ریس تو کری دی سونے دی کہ سارے جہانوں سونا نبی پاک اسی سونے دی ریس چڑھ کے ساڈے منڈے کوڑے